السلام علیکم خواتین و حضرات، امید کہ انہوں نے سارے خیر خیریت نال ہو سو اج دا نواں تے مزیدار ویلوگ کرنا ہے شروع۔ جھڑ اتنا زور دا گجدا کھڑے، اپنی زندگی دے وچ اتنا جھڑ گجدا ہوئے میں کنے کنے تھا، اللہ سے رحم کرے ایویں گجدا کھڑے نا۔ ہوئے ہوئے اج موڈ بڑا کھڑا پارک بنان دا، لیکن لگدی مشکل پئی ہے کیونکہ موسم پر سامنے ہے۔ پہلے تو ہلکی ہلکی فواراں رہ گئی، ہن چیک کرو بڑی تیز بارش۔ بارش رک چکی ہے، بس ہن چل رہے ہیں تیاری کرنے ونجن دی۔ صحیح جو کیول مل دے تو جویں ہی اسا پارک دے وچ داخل تے ہیں، ساکو شروع شروع وچ ملدن نایاب بہت خوبصورت پرندے۔ سفید کلر دا ہے، نیلے کلر دا ہے، لال کلر دا ہے، بہت خوبصورت خوبصورت پرندے ہیں۔ انہاں دی قیمتاں تقریباً 40-35-30 لاکھ روپے انہاں دی قیمتاں ہیں۔ انہاں دے نال ہی ساکو ایک سانپ والا ملدے، جڑا سانپ اپنے گلے پئی کھڑے سانپ ان کو پوچھا سا کتوں کا سانپ ہے، اور سنا پیا کہ ایپل فروق آباد کا سانپ ہے۔ اگر تسا انہوں نے تصویر بناونا چاہتے ہوئے تو وہ تک تصویر بناون دے سن پیسے کھین تصویر بناون دے، ایک تصویر بناون کا تقریباً 100 روپیہ کھین میرے خیال ہے۔ وہ تو اگا بال فور ویلر چلن ودن اتنا جیو ہی پوجے ہیں، میرے ذہن وہ چیز آتی پی جی تقریباً تورے ذہن چی آ چکی ہو سی بالیں دے جمپنگ۔ اگر بال اتنا آمن تو یہ جمپنگ ضرور کرن واسطے بہت ہی اچھا آپشن ہے۔ اون تو بعد ایک پانی دے وچ کشتیاں چل دیا ودن ہے۔ پارک دے وچ سب تو پہلے نمبر تے خطرناک یہ جھولا ہے جڑا ہن تارے سامنے موجود ہے۔ ایویں پٹھا سیدھا تھی ویندے، دماغ خراب کر دیندے دیکھن والے بندے دا، پتہ نہیں باہر دا کیا حال تھیندا۔ چلدے ہیں فٹافٹ اندر۔ جی اندر داخل تے ہیں ساکو زور ازمائی نظر آئی ہے۔ اس کے بعد ایک گیم ہے، ان گیم کی میرے کو سمجھ نہیں آئی، تو سکے بیٹھے لازمی دسنا ہے، اور بہت مزیدار گیم ہے۔ اور یہ ایل سی ڈی مچھر نظر آنا پہ سن تک تقریباً اے بھی ایک قسم کی گیم ہے۔ اتنا تک سب کو زیادہ مزہ آنے والا ہے، غور نہ دیکھ سو کر سکیا ہلے شرا چلے بات آئی مشکل پہ بابا ونجے لگ رہے سار ایزی تھی پہ ایزی تھی پہ ہلو سار زیادہ سوال ہی تکڑا تکڑا جوان خیال خیال تکڑا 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 بھی بچ رہا ہے آرام سے آرام سے آرام سے ایزی جی بھائی ایزی جی دے ہاں
شباب